کی رات ہے نور پھیلا ہوا آج کی رات آج بخشا گیا وہ خدا کی قسم جو ہاتھوں پہ لے کر قصور آ گیا جو ہاتھوں پہ لے کر ادھر بڑی راز علیاں گفتگو اللہ اور دے رسول دے درمیان ہوئی میں ایک بات صرف اس نو کمپلیٹ کرانگا جدوں حضور دیدار کر کے ما زاغ البصر وما طغى سرکار پلٹن نا مسلم شریف وچ موجود ہے موسیٰ علیہ السلام عرض کر دینے کملی والیا ما فرض ربک علی امتک تواڈے رب نے تواڈی امت تے کی فرض کیتا ہے 27 رجب دی رات دیاں قلیل ترین گھڑیاں شب معراج لیلہ اے لمحات نے تے حضور حضرت موسیٰ علیہ السلام نو فرماندے نے فرض ربی علی امتی 50 صلاۃ میری رب نے میری امت تے 50 نمازاں فرض کر دی تھی جڑے نماز پڑھ دے اور نہیں پڑھ دے دوویں گھر مل کے آکھو سبحان اللہ اور توجہ کرنا چونکہ شب معراج دا عظیم تحفہ بے نماز کہ یہ بولو نماز اے میں پوری حدیث ادھی میں وضاحت کرنی صاحب علم حضرات بیٹھے ہوئے میرے آقا نے جدو فرمایا نا میرے رب نے میری امت تے 50 نمازاں فرض کی دیا موسیٰ علیہ السلام آپ حضور دی بارگاہ فوراں پتہ کی اندنے یا رسول اللہ فرجِ الى ربک فاسألہ التخفیف اندنے کہ اتھو ہی واپس جاؤ یہ نمازاں بہتیاں توڑی امت کل 50 نمازاں کو نہیں پڑھیں گے تھوڑیاں کم کرو اچھی بات یہ میں پتہ ہے توڑے کو داد کیوں لے رہے ہیں پڑھے لکھے لوگ انڈرسٹینڈ کر رہے ہیں وہ ٹیکنیکل ایک پوائنٹ وہ پتہ ہے ٹیکنیکل پوائنٹ کی ہے موسیٰ علیہ السلام دی اللہ نے کئی باری گل نہیں منی اے لن ترانی موسیٰ علیہ السلام دی گفتگو نو سن کے اللہ نے ریجیکٹ کیتا ہے مسترد کیتا ہے اگر شرف قبولیت عطا کرنا ہوندا تے پھر آرے نہیں دا جواب لن ترانی وچنا ہوندا اون ذرا بات پر غور کرنا موسیٰ علیہ السلام شاہ جی کئی باری اللہ نے نا موسیٰ علیہ السلام دی گفتگو نو شرف قبولیت عطا نہیں کیتا جیدی ریکویسٹ نو رب نے خود ریجیکٹ کیتا ہے کئی باری اس کلیم نے 27 رجب دی رات حسین دے نانی نو ایک واری نہیں 9 واری کہے سنیا نمازاں ہور کم کرو کدی تسی ایتھے بولو تے تانوں مزہ ہور بھی آوے بہت توجہ کرنا بہت توجہ ماشاءاللہ اتھے پتہ ہے شان رسالت دا ٹیکنیکل نقطہ کی ذرا انہاں جملیاں وال غور کرنا حضور دے دیوانے بیٹھے اس ٹیکنیکل پوائنٹ وال غور کرنا حاجی صاحب خصوصی توجہ وہ پوائنٹ پتہ کیجئے شاہ جی پوائنٹ یہ بے کہ حضرت موسیٰ علیہ السلام اگر اپنے اختیارات نو اپنی پاور نو اپنی اتھارٹی نو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے اختیارات دے برابر سمجھ دے ہوندے نا تے پھر موسیٰ علیہ السلام کدی یہ نہ کہندے کہ واپس جاؤ نمازاں ہور کم کرو بہت توجہ کرنا موسیٰ علیہ السلام نے فرج الى ربک فاسألہ التخفیف اے 9 مرتبہ حضور دی بارگاہ چ عرض کر کے دنیا نو دسیا ہے کہ جتھے موسیٰ دی پاور مک جاندی ہے اتھوں تاجدار ختم نبوت دی پاور شروع ہو جاندی ہے اگلی بات سن بات بڑی باکمال ہے ہر مرتبہ 5 نمازاں کم ہوئیں 9 5 45 نمازاں معاف ہوئیں دوستانی گرامی قدر ایک خدا سی دوجہ سونا مصطفیٰ سی شب معراج اتھے تیسرا کوئی نہیں سی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جو عرض کر دے گئے انہیں رب مندہ گیا رب نے یار دی گل موڑی نہیں اس ٹیکنیکل نکتے وال غور کرنا اللہ نے محبوب دا آنکھا موڑیا نہیں
تنہائی خلوت فکان کعبہ قوسین او ادنا، تیسرا کوئی نہیں۔ اکرم شاہ جی آپ کو دعا لینے واسطے میں بات کہنے لگا، جس رب نے تنہائی اور خلوت وچ محبوب دی گل نہیں موڑی، قیامت والے دن تے شریکاں بھی سامنے ہوں، کھل کے آپ کو سبحان اللہ۔ اور اے بھی ذہن چ رکھو، اے تے گفتگو ہے نا، حضور بار بار جا رہے، یا اللہ 45 نمازاں نے کم کر دے، 40 زیادہ نے کم کر دے، 35 نمازاں زیادہ نے کم، یہ حضور تے بول رہے نا۔ رب کعبہ دی قسم یہ کئی ایسے مواقع آئے حضور بولے ہی نہیں، خاموش دے، صرف اشارہ ہویا ہے تے رب نے یار دے اشارے تے سب تو بڑا کام پتہ کی کیتا ہے، رب نے محبوب دے چہرے دے اشارے تے اپنا گھر بدلے۔ قد نرا تقلب وجہک فی السماء، اگے کی فالا نولینک قبلۃ ترضا۔ یہ جڑی آیت مومنہ دے چھوٹے چھوٹے بچیاں نو یاد ہے، یہ دا خلاصہ ہے کہ اللہ نے اپنا گھر اپنی مرضی نال نہیں بنایا، مصطفیٰ کریم دی مرضی نال بنایا۔ اور حضور نے مرضی دا اظہار بول کے نہیں کیتا، فقط چہرہ اٹھایا، فقط چہرہ اٹھے، اللہ نے یار دے چہرے دے اشارے تے اپنا گھر بدل دیتا ہے۔ تے جس رب نو محبوب دے اشاریاں دا اتنا خیال ہے، اس رب نو محبوب دی گفتگو دا کتنا خیال ہے۔ اچھا شاہ جی پیچھے رہ گئیاں 5، میں کسے کتاب بچ نہیں جے پڑھیا کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ نے آخری پھیرے اے کیا ہوئے کہ محبوب تو آڈے کہنتے 45 معاف کر دیتیاں نے، 5 رہ گئیاں نے، کدھرے میں نہیں پڑھیا کہ رب نے کیا ہوئے کہ کملی والے ہون نہ ویا جے، نہیں تو ان سمجھ نہیں آئی میرے خیال۔ رب خاموش رہے، رب اس واسطے خاموش رہے کہ دنیا نو پتہ چل جائے رب نے یار دی حد رکھی کوئی۔ 5 دا توف ہے نمازاں دا، آخری مرتبہ اللہ نے محبوب نو کہا سونیا تواڈے کہن تے نمازاں کم کر دیتیاں نے، پر ثواب میں تواڈی وجہ تو تواڈی امت نو 50 دی عطا کر۔ حضور عرشی تحفہ لے کے آئے نے نماز، یہ نماز فرشی تحفہ نہیں، عرشی تحفہ ہے۔ مزاج او دی نماز وچے نہ سوز وچے نہ ساز وچے، حسین دسیا رضا خدا دی ناز وچے کے نیاز وچے، سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی یہ سب دی پوری، حسین سجدے سر کٹایا ہے، حسین اجوی نماز دے وچے۔ اے شب معراج دا عظیم الشان بے مثل تحفہ بے نماز کی، یہ بولو نماز۔ بڑے بڑے نمازی حضرات بڑے بڑے تہجد گزار بیٹھے ہوئے، میرے آقا دا فرمان ہے جیڑا میرا امتی نماز پڑھ دا ہے او دی قبر قیامت تک روشن رہے۔ اب آپ جی بکا ایتھے ہوں میں آخری بات تواڈی بارگاہ چرز کرن لگا، وہ بات ہے بے حضور 5 دا تحفہ لے کے آئے، 5 نمازاں کنیاں بولو، سارے بولو نا کنیاں، 5۔ دوستانی گرامی قدر شمع رسالت دی پروانوں، حضور دا کلمہ پڑھن والے حضرات بیٹھے ہو، پڑھنیاں اساں 5 نے تے ثواب حضور دا صدقہ 50 دا۔ اور اے کرم کسے امت تے اللہ نے نہیں کیتا جڑا کرم اللہ نے محبوب دا صدقہ ساڑھے تے کیتا۔ دوستانی گرامی قدر اب آبی جی بقار شمع رسالت دے پروانے لوگ بیٹھے ہو، قبلہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نال ہی فرمایا کہ نماز میں محمد دی اکھاں دی ٹھنڈک، نماز میں محمد دی اکھاں دی ٹھنڈک، اور نماز مومن دی معراج، نماز دین دا ستون۔ میں جدو پیرا شریف پڑھدا سا سن 88 دی بات ہے، میرے مرشد کریم حضور جلال امت پیر محمد کرم شاہ صاحب نظری آپ نے خطبے دے دوران سانو ایک لاہور دا ریڈی بان سی او دی داستان سنائی، داتا دی نگری دا رہن والا وہ ریڈی چلاندہ سی، مزدوری کردہ سی، توجہ ہے، وہ ریڈی بان فوت ہو گیا، زبان تو گنگا سی، کنہ تو ڈورا سی، ان غسل کفن جنازہ اس تو بعد انہوں میانی صاحب قبرستان جتے غازی المدین شہیدہ مزار
اتھے قبر دے اندر دفن کر دیتا گیا. جوں اس ریڑی بان نو قبر دے حوالے تساں تے میں بھی بالآخر قبر وچ جانا ہے حوالے کیتا گیا. تے کی ہویا اتوں اللہ دی رحمت دا نزول شروع ہو. 3 دن 3 راتاں رحمت خدا بندی دی برسات جاری رہی. 3 دن تو بعد او دے محلے دا ایک اور آدمی فوت ہو گیا اور جڑا دوسرا فوت ہو. میرا بیٹا خاموش. ہیلو خاموش خاموشی نہ گفتگو نہ کرو. اباب جی وقار شمع رسالت دے پروانوں میں پاویں باتاں سادہ کر رہے ہیں تے میں اپنی فلاح تواڈی فلاح اپنی آخرت دی نجات تواڈی آخرت دی نجات واسطے بات کر رہے ہیں. اباب جی وقار اصل کو ساڈے سنیاں دا مزاج بن گیا نا سارا ہی ترنم والا شعر و شاعری والا. اسی سمپل گل کریے ساڈے حضرات اکثر توجہ ہی نہیں کرتے. اس بات وال میں صرف اصلاح دے طور تے اپنی اصلاح حضور دے ہر غلام دی اصلاح واسطے بات کرن لگا. او جڑا ریڑی بان سی نا او دی قبر تے اللہ دی رحمت دا نزول 3 دن گزر گئے. ایک اور بندہ فوت ہویا. میرے مرشدی پیر کرم شاہ صاحب الازری آپ نے داستان سنائی. دوسرے بندے دی قبر کھودنے واسطے بندے گئے اس سے ریڑی بان دی قبر دینا. وہ قبر کھود رہے سن. ایک آدمی او دے کل جڑا ہتھیار سی او ریڑی بان دی قبر نو لگ گیا. سوراخ ہو گیا لیکن ان پتہ نہ چلیا. جیوں سوراخ ہویا تے ہر پاسے خوشبو میں خوشبو. فضا معطر ہو. جیوں فضا معطر ہوئی وہ ایک دوجے نے پوچھ دینے یہ خوشبو کتھوں آئی. انہاں وجہ تلاش کرنی شروع کر دیتی بھئی اے فضا ساری معطر ہوئی ہے یہ وجہ کی. تلاش کر دینا ذہن دوڑا رہے. اچانک ایک بندے دی نظر پہ انہیں جسے ویکھیا ریڑی بان دی قبر نو سوراخ. انہیں گھوڑے زمین تے رکھے سوراخ تے اپنی اکھاں ٹکا کے نا تے جس لئے انہیں سوراخ تے اپنی اکھاں رکھیاں تے پچھلے انہوں پتہ کی آندہ ہے جنہوں اسی کمی سمجھ دے سانا ایتے کو رب دا بڑا پیارا بندہ ہے. انہاں کیا کی دیکھ رہے ہیں. انہیں کیا میں جنت دا منظر دیکھ رہے ہیں. اے ریڑی بان اے دے چہرے وچوں نور دیاں لاٹاں نکل رہی ہیں. اللہ اکبر کبیرہ. انہاں اس سوراخ نو کیتا بند. اس بندے نے واپس جا کے نا اپنی بیوی دی ڈیوٹی لگائی کہ تو جا جڑا ریڑی چلان والا ہے او دی اہلیہ نو مل. اور اے ساری داستان سنا تے مبارک باد بھی ہوں دے تے او دے کل صرف اتنا پوچھ کیا کہ تیرا او خامن سی. صرف او دے کل اتنا پوچھ کیا کہ او دا کیڑا عمل ہے جڑا رب نو اتنا پسند ہے. حضرت حوا دی بیٹی چلی گئی ریڑی بان دی علیہ کل جدو پہنچی. انہیں کیا کہ تین مبارک ہوئے تیرے خامن دی قبر جنت دا منظر پیش کر رہی تے اے دس اپنے خامن نال انہا عرصہ رہی ہے او دا عمل کی. ہون سنو اس بختاور خاتون نے کیا کہ میرا شوہر زبان تو گنگا سی کنہ تو ڈورا سی لیکن آندھی ہے میں 35 سال دی گواہی دینی ہے جدو تہجد دا وقت ہوندہ سی نا خود بھی اٹھتا سی تے من بھی اٹھاتا سی. خود بھی نماز تہجد ادا کرنی من بھی حکم دینا. پھر اس تو بعد وہ کہنے لگی میں 35 سال میرا محترم اور مال علی میرا بیٹا ایدے توجہ کر لو. بہت شکریہ. عزیز کو اصلاحی گل نہ کریے صرف سر وچ رویے تے پھر کئی بندے آندے جی اصلاحی والے نہ اصلاحی کو داستان چھڑیے تے ساڈے سنیاں دا موڈ ہی آف ہو جائے. اے بات ادب نہ سن لو جڑی میں بات کر رہے ہیں. جس غوث پاک دا تسا نعرہ ماریا نا انہاں تے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی. اے وے عشق رسول اے وے کرامت اے وے دین نال وفا. اباب جی وقار اج اسی نماز دی داستان شروع کریے تے چہریاں دے رنگ متغیر ہو جاندے. انہاں جملیاں ول غور کرو. اباب جی وقار اور ذہن وچ رکھو میں قرآن دی آیت تانوں سنان لگا چونکہ شب معراج نال نماز دا انتہائی گہرا تعلق ہے. قرآن دی ایک آیت سنو. جنتیاں جدو جنت وچ ٹر جانا ہے جہنمیاں جہنم وچ ٹر جانا. جنت جہنم اللہ نے اپنی طاقت نال ان کرنا قریب. ایک محلے دے بندے ہون گے انہاں چ کچھ جنت وچ تے کچھ جہنم وچ.
تے او جڑے جہنمی ہون گے نا او جدوں دنیا دے اوتے اہل محلہ نو ویکھن گے نا اے جنت وچ نے تے اسی جہنم وچ تے جڑے جنتی نے او جہنمیاں نو صرف اتنا پوچھن گے پر دنیا تے کٹھے رہے ہیں ایک محلے چ رہے ہیں تے ایک ہی وجہ بنی ہے ما سالککم فی سقر کیڑی چیز نے تانوں جہنم وچ دھکیل دتا اے دنیا دے اوتے کٹھے رہن والے لوگ جا کے جنت وچ جہنمیاں کو پوچھن گے وہ کیڑی چیز نے تانوں جہنم وچ او جہنمی پتہ کی آکھن گے اور کوئی جواب نہیں دینے اے نہیں کہن گے اساں مرلے تھوڑے بنائے تاں جہنم وچ آ گئے اساں پراپرٹیاں تھوڑیاں بنائیں تاں جہنم او فوراً کہن گے قالو لم نکو من المصلین جہنمی کہن گے جنتیو تساں دنیا تے رہ کے نماز پڑھی ہے تسی اس وجہ تو آج جنت بھی چلے گئے اساں نمازاں نہیں پڑھیاں نماز ادا نہیں کیتی بے نمازی ہون دی وجہ تو آج اسی جہنم دی آگ دا ایندھن بن گئے اللہ تعالیٰ معاف فرمائے اب آپ جی بکار اتنا بڑا عذاب بے نمازی واسطے اور او جڑا ریڈی بانسی لاہور دا رہن والا او دی علی آندی ہے کہ انہیں تہجد پڑھنے منوی حکم دینا اب آپ جی وقار تے پھر کی کرنا انہیں اشارہ کرنا میں قرآن کریم پیش کرنا اور اس گنگے نے نا اے میرے والد توجہ کرنا انگل دے اشارے نا قرآن دی تلاوت کرنا وہ کہن دی 35 سال مسلسل ایک اے عمل دوسرا دا عمل ایسی نماز فجر محلے دی مسجد با جماعت ادا کردہ سی میرا خامن تے جس لے نماز ہو جاندی سی پھر کاغذ تے امام صاحب کو نماز اثر نماز ظہر نماز اثر نماز مغرب ایدی جماعت دا ٹائم لکھوا دیں اور پوری زندگی جتھے نماز دا وقت ہو جاندہ سی اتھے او دی ریڈی روک جاندی او دا مزدوری دا سسٹم سٹاپ ہو جاندہ سی اور ریڈی روک کے انہیں اللہ دی بارگاہ بھی اپنا سر جھکانا انہیں جملہ بولیا انہیں کیا ساری زندگی میرے خامد نے قرآن نال بھی وفا کی تھی تے اللہ دی نماز نال بھی وفا کی جدوں قبلہ اس مقام تے میرے مرشد کریم پہنچے نا تے حضور زیال امت پیر محمد کرم شاہ صاحب الازری عام مسکرا پہ تے مسکرا کے فرمان لگے عزیز طلبہ ویکھو ریڈی بان ہوئے لوگ ان کمی کہیں تے اوہے قرآن دا وفادار تے قرآن نو اشارے نال پڑھے تے نماز کرے ادا تے اللہ اس ریڈی بان دی ادا نو اتنا قبول کردہ ہے کہ اللہ دی قبر نو جنت دا ٹکڑا بنا دوستان گرامی قدر کی محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز کیا لوہو قلم تیرے ہیں نماز حضور دی اکھاں دی ٹھنڈکے دین دا ستونے مومن دی معراج اب آبی جی وقار قبر دا چراغے دوستان گرامی قدر آج عید کرو دنیا چھٹ دیئے تے چھٹ جائے گی لیکن کدی نماز نہیں چھٹے گی علماء بیٹھے جو پوچھ لو نماز اتنی اہم چیز ہے یہ دے واسطے طواف کعبہ رک جاتا ہے جدو نماز دا ٹائم ہو جائے طواف کعبہ سٹاپ ہو جاتا ہے آپ نے بڑی محبت نہ سنے مولا کریم آپ دیاں جبینہ نو سجدیاں نال منور فرمائے اور قبلہ حافظ جوید صاحب انہاں دے جڑے بزرگ حافظ اکبر صاحب مولا کریم انہاں دی درجات بھی اضافہ فرمائے سبحان اللذی اسرا بعبدہ پاک و ذات جس نے اپنے بندہ خاص الخاص نو رات دے قلیل ترین حصے دے اندر سیر کروائی من المسجد الحرام الى المسجد الاقصی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اللذی بارکنا حولہ مسجد اقصی ہوئے جدے اردہ گرد برکتیں برکتاں سیر کروائی کیوں ہیں لنوریہو من آیاتنا تاکہ میں اپنے محبوب نو نشانیاں وخاما انہو ہوا السمیع البصیر اینڈ تے رب نے فرمایا کچھ گلاں میں یار نال کیتیاں کچھ میرے نال میرے یار نے کیتیاں میرے محبوب نے من وکھیا میں اپنے محبوب نو وکھیا وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین